مہربانی تو سالا پیو میرا دل خوش تھی گیا جڑے بندے اللہ پیو جڑی مشکل ہے جڑے مشکل دا میرے اللہ کو حال کوئی نہیں اوتے پتھر رزق پہنچا دیندا ہے تینو نہ دیوے تے گال کوئی نہیں تیرا من بڑی مہربانی اللہ سلامت رکھے جڑی مشکل ہے جڑی مشکل دا میرے اللہ کو حال کوئی نہیں اوتے پتھر رزق پہنچا دیندا ہے تینو نہ دیوے تے گال کوئی نہیں تیرا من مریا ہے من زندہ کر پھر قسمیں لگنا بال کوئی نہیں تے کو گال شاہین میں کہنا وا بس تینو منگڑ دا بال کوئی نہیں کیا شان میرے لجپال دی ہے جن چرچے شام دھمی ہومن کیا شان میرے لجپال دی ہے جن چرچے شام دھمی ہومن ایڈو بستر ہومن تنیا تے اوڈو عرشہ پاک مکی ہومن جن صفتہ کل قرآن نسے ہر صفتہ یار ہسی ہومن شاہین خدا خود جوڑا کے محبوب ہومن تائی ہومن یار بے شک پیغمبر سبے محترم یہی جملے تے بندہ کوئی نہیں لیتا میں تا میرے نالا پا سارے الحمدللہ شہد سارے تے منن والے ہیں تے جڑا بندے کہیں جا اعتراض کرے تے نہیں منے تے میں تا ہنے کو الوا گن سٹیج تے بندہ بیٹھا ہے نال میں والا ارمان لگ دے مبارک بٹھے دل ربا دے ہاتھن معطر سنے مصطفیٰ دے ہاتھن شاہین کیا کیا تعریف کرا نبی دے ہاتھ خود خدا دے ہاتھ شاہین کیا کیا تعریف کرا علم دے پیکر اس کے چڑھو بین پوڑی نہ کوٹھے چڑھو شاہین قبول دعا نہیں تھی دیجئے تک پاک درود نہ پڑھو شاہین قبول تک ہر صورت وچ کر نظر نظارہ یار دا ہے جڑی لین پڑھے جڑا لفظ پڑھے ہر لفظ پیارا یار دا ہے تیرا چند چمکیلا چمک ہے من چمک ستارہ یار دا ہے شاہین خدا خدا آخری تے میرا جو ہے سارا یار دا ہے شاہین خدا خدا آخری تے میرا جو ہے سارا یار دا ہے بے شک پیغمبر سب محترم سب تو افضل کے ساڑا پیارا نبی آئے بات تے پہلے ظہور آبدا کیتا سچ کوڑ دا آنی تارا نبی ان دی شان مقدس دسے ہر صورت ستارتے سپارا نبی ان دے سیدان دا سچے ابھرتا گیا جب خدا اپنی تے نظارہ نبی بابا آدم دی پہچانی چمکا جہاں اے وہ نور نوری اتارا نبی سید آکھن تے پتھر پہ کلمہ پڑھے درخت ٹرے جے کر رہے اشارہ نبی سید آکھن تے پتھر پہ کلمہ پڑھے درخت ٹرے جے کر رہے اشارہ نبی میں بالکل شعر دا اختصار کرنے لیکن ہن جڑا ذکر کرنے دا پیا شاید میں کچھ جڑی ذات مقام ملے او در ای ہوئے او کیڑا ہے علی نسل نو انسانی اندر ہے سب کو لو اعلی تے رتبہ بلند علی نسل نو انسانی اندر یہ سب کو لو آلہ تے رتبہ بلندے جڑا سن نہیں سکتا شان علی کو دا رستہ جنت ونجن کی دے بند علی دی چوکٹ جی نام علی ہے انہاں دی قسمت بھلی بھلی ہے شاہین حق دا امام علی ہے بولو علی علی ہے علی علی ہے میرے مولا دا ذکر عبادت خدا ایدہ نا گھندے مومن دا ہاں ٹھار میں دے جڑے میدان وچ المدد یا علی بندہ آکھے ہو میدان تھی سر میں دے ایدہ نا سوٹے مشکل نہ مشکل رہے ہر پہاڑے مصیبت بھی منہ کر میں دے ایدہ نا گھندے شاہین اڑ دے وہ دے علی دے قدمیں قبولیت ہے علی دے قدمیں قبولیت ہے علی عبادت دی جان بڑھ دے علی زمانے دی زیب زینت علی شرافت دی شان بڑھ دے علی دا منکر خدا دا ویری شیطان بڑھ دے علی جے سمٹے تا بے دا نکدہ علی جے کھڑے قرآن بڑھ دے علی جے سمٹے تا بے دا نکدہ علی جے کھڑے پاک اللہ دا در مولا دا ہے پاک اللہ دا در مولا دا ہے ہر ولی تے لگا ہر مولا دا ہے نسا شاہین پر تو سمجھدانی بھی جڑے کعبے میں دیکھا ہر مولا دا ہے نسا شاہین پر تو سمجھدانی بھی جڑے باقی ہوں حضرات اردو پنجابی سرے کی ترہ زبانہ دا شاعرہ لودرہ تے بہاولپور دا مشرف کا شاعرہ اور میں جڑا جملہ دیتا پیا خاکی ہوں خاکی عمارت سے دیکھا جاتا ہوں صاحبان زر کو حکارت سے دیکھا جاتا ہوں اے ظرف جن کے پاس میں شاہین انہیں سگے مرتضی ہوں زیارت سے دیکھا جاتا ہوں سگے مرتضی ہوں زیارت سے دیکھا جاتا ہوں
علی کون علی؟ علی دے آمد دا منظر نہ میں تو پوچھو، ہی دے آمد دی عظمت خدا جان دے. این دی آمد دا عظمت نہ میں تو پوچھو، این دی آمد دی عظمت خدا جان دے. این دی خاطر و کعبے دی دیوار کو این دے قدمے نواز شک کرا جان دے. ان دی قسمت زمانے تے ماری گئی، جڑا مشکل کشا کو پھرا جان دے. یہ شیر خدا فاتح خیبر خندق موزی مرحب تی کر دے لہا جان دے. علی دی چوکٹ جناب علی ہے. بیا جملہ نے دا پہ علی ہے شیر خدا جہان علی دا ثانی کوئی آ نہیں سکتا. مولا کہنا دی ولادت شہادت شان دے اگر بولت دا گھنٹہ ڈیڑھ گھنٹہ میں لا سکتا. مولا لکھا ہے میں لکھیں، لیکن آخر شیر دبئی ایک لین چھیڑ لوا. یہ آکنے ماں دیوانے کلندر دے جیدار ہوندے نو پیندن دھمالا جو حبدار ہوندے دکھی مست شاہین کر رہے وظیفہ کلندر دناگن بیڑے پار. جملہ نے دا پیام علی شیر خدا جہان علی دا ثانی کوئی آ نہیں سکتا. علی زمانہ دا پیشوا ہے، شان بیا کوئی پا نہیں سکتا. علی اڑایا ہے جویں خیبر، بیا کوئی میں اڑا نہیں سکتا. علی دے منکر کو بھاسنے سے شاہین کوئی بچا نہیں سکتا. اے خدا دے گھر وچ علی ہے جایا، اے بے کہیں دا مقام کہیں نہیں. خدا نے دوچھا علی بنے دا خدا دا ایچھا نظام کہیں نہیں. کسی کو کیا خبر ہوگی ہے کیا مقام زہرا کا، کسی کو کیا خبر ہوگی ہے کیا مقام زہرا کا. دیکھو جبریل بھی آگے ہے کرتا کام زہرا کا. کرو شاہین ادب ان کا، یہ فرمان محمد ہے. وہی جائے گا جنت میں جو لے گا نام زہرا کا. خاتون جنت نواب زہرا، مثال کہنی حجاب زہرا. شاہین کل ہم نساد اندر عظیم عظمت جناب زہرا. اگلا مہینہ ربیع الاول شریف دا ہے. لجپال نبی دے آمد دے خطبہ کنو، مقرر حضرات کنو، علماء حضرات کنو. تسا ولادت سن دیو نات خان حضرات، چھورا حضرات. ایک جملہ نبی دی دختر پاک دی ولادت پڑھدا پہ. میری سین زہرا کو رب شان بخشی، میری سین زہرا کو رب شان بخشی. ولادت جدید دے آئی ہورا دی ٹولی، آیا ہورا بہشتو دھمامن دے کیتے. جاتا آب کوثر دے ہر ہور بولی، محتر محمد پوشاک جنتی ممادے چاپڑی جند جان کھولی. نبی سونے بھی پاک زہرا کو چاہتا، لفظیوں بولیا زبان پاک چولی. کیا فرمایا؟ میری زہرا دی چاہے بھی تعظیم کی تھی، اور دنیا دے شاہاں دا سردار ہوسی راضی جہتے میری پاک زہرا ہو شاہین جنت دا حقدار. میں شان شبر و شبیر پڑھنا ٹائم پورے دا پیا بالکل کلوز کریں دا پیا. میں شان شبر و شبیر پڑھدا کیونکہ حسین مومن ہے، مومن دا یزید مومن دے نا دی زد ہے. ایک جملہ ٹھرن لے واسطے جڑا آل بیت دا بغض رکھے او پلید کو چنگا نہ آکھے. جڑا اہل بیت دا بغض رکھے، جڑا اہل بیت دا بغض رکھے وہ پلید کو چنگا نہ آکھی. بے دید بے ہودہ بے ہوشے بے دید کو چنگا نہ آکھی. شاہین پلے بند گال میری زندگی وچ ایتھے موڑ حاصل. کتے کو چنگا آکھنے بھی پر یزید کو چنگا نہ آکھی. حسین مومن ہے مومن دا یزید مومن دے نا دی زدے. اے میں ہن پہ تو دور ہن پہ جی میں دھوپ پہ تے چھاں دی زدے. انہاں دا ملنا ہے غیر ممکن جی میں زمین آسمان دی زدے. یزید بےمان لو جہاں دا اے ہر بہشتی جماع دی زدے. او آدھے جنت دوہاں دا حق ہے. میں آدھا ہے کوئی اصول کہہ نہیں جیڑی بہشت یزید ونجنے اسا کو جنت قبول کہہ نہیں. ماشاءاللہ ایک بندے نعرہ لایا تے ایک بندے جواب کمال دی گل ہے. جتھا بولنا ہوندے بولیندے نے سے جتھا نہیں بولنا ہوندا بولیندے تے جڑا کوئی تھیندے او تو سارے پتہ ہی. اللہ سلامت رکھے. اللہ کرے کہ بڈھڑے پیو کو نوجوان پوتر دی لاش نہ چاونی پوے. تیرے میرے پیر امام حسین اپنے فرزند دے ارجمند ہم شکل نبی جہاں 18 سال برکے نال بسر. تیرا میرا پیر علی اکبر جڑا کربلا دے مقام دے شہادت پاتی. تیرا میرا پیر امام حسین اپنے پوتر دی لاش تھٹی تو چاون پین ریش مبارک کالی ہے چاہت ہے اٹھن چٹی ہے. چوکھا غم ہے حسین، حسین دا نا گرنا ہی کافی ہے. عبادت ہے
کہ تھوڑی اپنی مرضی ہے حسین اکبر دی لاش چاہتے اے محمدی نے تو کرتے بولیا کریم نانا اے تیری امت ای تیری تصویر کو ہے رولیا میں سانگ سینے وچوں کڑی ہے ای ہاتھ نہیں چولیا میں لب نہیں چولیا خدا کو آنکھوں تھی راضی پاوے میں دین تیرے تو بچڑا کھولیا دوسر بندے روکے جو ہنجو میں کتری میں فریدی تھے دوسا بڑا ذوق نال آکھے جو ہنج بھی آئی داد بھی تو ہے میرے لکھن دا میرے پڑھن دا مقصد یہ ہاں ایک جملہ بھی آنے دا پیا حسین اکبر دی لاش چاہتے اے محمدی نے تو کرتے بولیا کریم نانا اے تیری امت ای تیری تصویر کو ہے رولیا میں سانگ سینے وچوں کڑی ہے ای ہاتھ نہیں چولیا میں لب نہیں چولیا خدا کو آنکھوں تھی راضی پوے میں دین تیرے تو بچڑا کھولیا سنو چنانے خلیل سی کو تے پچھو فدیہ قبول تھی گئے میں ٹھیک نہیں تے زبیح دا بدلہ خدا دا قرضہ وصول تھی گئے آخری جملہ تے دو شیر قصیدے تے پیش کرا بلی توٹی آواز پیش کرا جتا امام علی مقام تیرے میرے پیر امام حسین دا ناو ہے اتھے دین دے عادل دی بھائی وال ہے جملے تو میرے کو ڈھیر ہیں لیکن ایک جملہ پڑھ دے تو جلے بندہ ذوق دیکھے نا ذوق کو دیکھ دے اپنا شوق ہی مٹاوے جڑا کوئی فرقت دی شام تھی ساکو یاد ایک شام ضرور آسا جڑا کوئی فرقت دی شام تھی ساکو یاد ایک شام ضرور آسی اجڑیا کافلہ سیدہ دا کوئی گھن پیغام ضرور آسی مغموم شاہین ہے غمہ تو ایک نہیں آرام ضرور آسی جتا صبر حسین دی گال تسی اتا زینب نام ضرور آسی جتا صبر حسین دی گال تسی اتا زینب نام ضرور آسی ڈھیر سر شیر امحان پہ پڑھتے بنیو ہاں لیکن بالکل میں کلوز کردے ہیں میرے کنو یہ اچھائی آتے شاہ صاحب گل مد ہے انہاں سارے رمز دے بھی ساکوں محمد رمضان دی کافی سنائی آوی ملک بہادر دی ترے چار شیر سک سنا چا لکھ چا میں چھائی بیعد لکھے نو پیش کرنے لیکن ہوں دے کنو پہلے مولا کائنات دا قصیدہ آکھو مولا حسین دا آکھو جڑا کوئی تو ساکو میں پیش کرنا کر دے میں 550 نات تا لکھا رہا اردو پنجابی سریکی اور جڑے قصیدے لکھے نو علیحدہ ہیں جڑے منقبت لکھے نو علیحدہ ہیں یہ تواری محبت ہے ایک دفعہ دا چلو سارے حضرات خاموش نہ رہو جیڑا درود پاک آنے پڑھو چا سارے برکت دکھا اللہ سلامت رکھے سادہ رہبر پاک علی مولا سکوں کوئی خوف خطر نہیں نعرہ حیدری لاتے جت گن دوں میدان کوئی وے ہر نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آل نبی ماشاءاللہ حضرات ایک تو اول درود پاک برکت خاطر پڑھو جاؤ سادہ رہبر پاک علی مولا سکوں کوئی خوف خطر نہیں نعرہ حیدری لاتے جت گن دوں میدان کوئی ویندے ہار نہیں جو کچھ منگ دوں سکوں مل ویندے این در باچھوں بھی ادر نہیں شاہین علی دانا کن دوں سکو دوزخ دا کوئی ڈر نہیں علی تیرا علی میرا اللہ کہہ دے ولی میرا
ولی ہے میرا علی نشانہ اے رب دیا او ٹکٹ جلتے جا صبر دیا او جنو چاہوے تے دیندا جاوے او جنو چاہوے تے دیندا جاوے او جنہ لینیا او نار لاوے علی شیرہ کیا ہم ایک پڑھی میں ایک پڑھتا پیا تے مرسید اتنا شیر پیش کر دے اپنی حاضر اختصار انشاءاللہ ختم شریف میں جملہ دیتا پیا علی دلولو قرآن پڑھ دے قرآن بھی علی دا شان پڑھ دے قرآن بھی علی دا شان پڑھ دے او اللہ جانے کیڑا عظیم ہے او اللہ جانے کیڑا عظیم ہے قصید جس دے ایمان پڑھ دے علی تیرا